حد ہو گئی کہ صفین علی ابن ابی طالب دی طرفوں لڑے ہیں تو ٹرننگ پوائنٹ کے بنے آ کے صفین تو نکل دیں حضرت علی ابن ابی طالب نو پیا دے جے تسی میں نمبر کرو تو میں کوفے پہلے نہ چلا جاواں تے کوفے جا کے ٹلیاں کھڑکاواں اٹھا دیاں دروازیاں تے شور کراں تلواراں بجاواں کہ ہمیں فتح ہوئی امیر المومنین جیت گئے. امیر فرمایا جا اے پہنچیا کوفے دی گلی چ مڑیا کو تاما ملونہ دروازے تے کھلوتی اور اس پوچھے ارمان دکھ تکلیف افسوس رنج پریشانی ماتم گریا آہو بکا کما زنی زنجیر زنی زخمی منہ زخمی کنڈ زخمی سر. علی ابن ابی طالب دے شیعہ دا تائیں مسلمانوں کہ علی جیسے عادل و صابر امام دا مل ایک فحاشہ عورت بس. علی دے سر دی قیمت لگی تو کیا لگی کہ کوفہ دی ایک فحاشہ عورت جس آکھیا کہ علی کا سر میرا حق مہر ہے.